پس پے گئی سیگی۔ آ ویکھو نا، انجیکشن لایا تے پس نکلی، ایہنے چھنڈیا نا تھوڑا جیہا اندروں۔ آہ جگہ تے لگا ایہدے۔ اچھا وی دیکھدے ہونی ایہدی تے اوہدی برداشت کنی اے۔ نظراں توں بچاوے۔ آمین۔ ملن آیا سی تے تینوں ہن مل کے چلاں واں۔ دعا کردیں میرے حق چ وی۔ پتہ نہ لگ جائے ایہنوں کہ دوائی پائی ہوئی اے۔ کہندا لو جی، ہن دوائیاں لے کے آیا سی ایہدیاں، رومن دیاں۔ اینٹی بائیوٹک ٹیکا لگدا لانا۔ میں کہیا ایہہ چ پیس کے ایہناں نوں گولیاں داں گے، گولیاں اوہ کھاندا نئیں ہیگا۔ آہ ایہدے کناں دا ایئر ڈراپ، ٹھیک اے، ایئر ڈراپ ہوندے کناں واسطے آ۔ ایہہ چ گولیاں نیں، اس کولے چ پیساں گا، پیس کے ایہنوں دینیاں آ۔ تے ایہہ سرنج آ پچھے دے نال انجیکشن لان واسطے۔ ایہناں نوں پیس کے فیر دینے گولیاں ذرا۔ ایہہ ہو گئیاں جی گولیاں چار۔ ایہناں نوں پیس کے بریک کر کے دُدھ وچ مکس کر کے تے فیر دینا ایہناں نوں۔ دُدھ چ مکس کر دیاں گے نا، اوہ کھا سوکھیاں جائے گا۔ عین پاؤڈر بن گیا ہن۔ ہن ایہہ چ کراں گے مکس دُدھ، تھوڑے دُدھ چ پا کے پا دینی اے۔ لو جی، ایہہ مکس کر لئی ایہدے وچ میں۔ تے پہلے رومن نوں کھلا لئیے، بچیاں نوں دُدھ بعد چ پا لینے آں فیر۔ لا دے میں نا ذرا نوں۔ دُدھ چ مکس ہو گیا نا، امید بڑی اے کہ اوہنے پی جائے گا ایہنوں۔ سوزش نا گھٹن دی بجائے ودھی آ۔ بسم اللہ۔ ایہنوں منہ تے لا لیا وا، ایہہ نہ کوئی کوڑے کر کے چھڈ نہ دیوے یار، باقی ہور ٹینشن۔ باقی انجیکشن وی لیائے آں، کناں دے ڈراپ وی، اوہ وی پانے آں۔ ڈاکٹر نے کہیا گھٹے گی، ایہہ تے گھٹن دی بجائے ودھن والے پاسے ہی ٹر پئی اے۔ سارا سر جیہڑا نا ویکھو سجا پیا آہندا۔ رومن آ لیا۔ رومن، ماڑا جیہا منہ لایا وا تے اوہنے چھڈ دتا اے۔ کوڑا لگا ہونا نا ایہنوں۔ تھوڑا ہور اُبالیے۔ دُدھ مڑ کے ایہہ وی نہ پیوے۔ ہاں، سرنج نال وی فیر منہ پھڑنا تے میں کہیا تکلیف کرے گا۔ دُدھ لیا تھوڑا ہور پا کے دیکھ لینے وچ فیر۔ اوہ ہن انجیکشن لایا نا تے پس پے گئی سیگی۔ آ ویکھو نا، انجیکشن لایا تے پس نکلی، ایہنے چھنڈیا نا تھوڑا جیہا اندروں اتوں، تے پس نکلی اے وچ، پس پے گئی ہوگی، انفیکشن ہو گیا اے نا۔ تے میں کہیا دبا کے ویکھیو، ایہہ نکلی جے نا وائٹ وائٹ جیہی۔ ہاں جی، السلام علیکم دوستو، تے کی حال اے میرے ویراں بھراواں دا؟ کردے آں اج دے ولاگ دا آغاز جناب۔ راتی ایتھے ستے سیگے میں تے محسن وی، جیہڑا اپنا مہمان آیا ہویا۔ پہلے سب توں چیز چیک کرو، اوہ سپرے پئی سیگی تے قاسم نے سارے کیجاں لاتی، 1، 2، 3، 4، 5، 6 تے اوہ اینڈ تے 7 تے آہ وڈے کیج the number رکھ دتا 8۔ تے چلو نمبرنگ نا ویسے سانوں پتہ سیگا دوسرا، چوتھا، پنجواں، مگر نا آسانی ہو جاندی کہ نونگ چ ایس نمبر چ کیج دے وچ ایہہ وا، ایس کیج دے وچ ایہہ جانور، ایس کیج دے وچ ایہہ جانور۔ ماشاءاللہ رونق لگی اے تہاڈیاں دعاواں دے نال۔ تے جناب سویرے جو اٹھیا نا، گھر چلاں میں، جا کے کیج کھولیا، آ کے دیکھیا رومن نوں، تے میرے دل سی اللہ کرے سوج گھٹی ہونی، بجائے گھٹن دے سوج ودھی ہوئی سی۔ اوہ ہن ایہہ کہ جتھے سر چ جیہڑا دند لگا اے نا، کٹ لگا سی، اوہدے وچ پس پئی ہوئی آ۔ اوہ چھنڈیا ایہنے کہ پیپ نکلی اے، تے میں جراب نال صاف کیتا اے۔ ہن فیر دبا کے لگے کڈھن کہ چلو جے پیپ آ، پس آ، نکل جاوے تے بہتر آ، بجائے ایہدے اندر کوئی ہور انفیکشن کر دیوے۔ انجیکشن لائے اوہنے نال نا، ویکھ چھنڈیا نا ایداں کر کے تے نکلیا وا۔ تے باقی قاسم گیا وا اوہنوں بنھن بنھن نوں، باہر آؤندا وا، اوہنوں پھڑ کے چنگی طرح دبا کے جنا چ ریشہ پس نکلدا کڈھ دیندے ہیگے۔ ہادی وی ساڈے نال آ۔ السلام علیکم بولو بھئی۔ السلام علیکم۔ آج دن کون سا ہے؟ نہیں پتا۔ آج ہے جی سیٹرڈے، ہفتے 8 فروری ہے تے ایہدے آج چھٹی ہے بچیاں نوں، ہفتے اتوار دی سکولوں چھٹی ہون لگ پئی، اس کر کے چھٹی ہے۔ بنھیا قاسم ایہنوں بابا، کڈھیے اک واری نپ کے، نکل رہیا ہیگا، جنا نکلدا کڈھ لئیے، ٹھیک ہے، آسانی دے نال، تے اونا ہی ایہنوں سکون ہو جانا ہیگا۔ اوہ بنھے سیگے ہلے اندر، تے ایہنوں بنھ کے قاسم ایتھے گیا بنھن نوں تے اوہ لڑ پئی کانی ایہدے نال۔ اوہنے اوہدا کن پھڑ لیا، اوہ ویکھو، ایہنے اوہدا منہ پھڑ لیا۔ شکر ہے بچت ہو گئی، سٹک لبھ گئی ٹائم نال، دیوار چ پھسی سی کہ چھڈا لے، بچ گئی ہے فیر وی۔ گھر چلیں؟ چابی کتھے؟ چابی اوہ ٹیبل تے پئی، میں دینا، ہادی نوں بھیجدا۔ شکر اللہ دا کہ بچت ہو گئی ہے۔ پتہ مینوں آوازاں تے لگ گیا، میں لڑ پئیاں آ۔ اوہنے ایہدی گل پھڑی آ۔ ہادی، ٹیبل پہ چابی پڑی، ابو کو دے کے آ ادھر سامنے۔ بچ گئی اے، شکر کر، تیرا اونج ای کن پڑوان نوں دل کردا۔ ایہنے اوہدا کن پھڑیا سی تے اوہنے اوہدی آہ نیچے والی شے پھڑی ہوئی سیگی۔ ہاں قاسم، سٹک دا فائدہ ہیگا کہ نہیں؟ ہاں۔ ہیں؟ مینوں پتہ لگ گیا، میں قاسم نوں آواز مار کے آ باہر دوڑ گیا، انج چھڈائی دے کتے۔ جداں توں لگا نا کھپن۔ میں اوہ موبائل دراصل گھروں کال سیگی۔ میں ویسے دسدا نا، جے اوداں جداں مرضی ماردا رہندا توں، ایہناں کتھے چھڈنے سیگے؟ مارنا نہیں سی، میں کتی توں گھماؤن لگا سی۔ توں جو مرضی وی کر لیندا، ایہناں نہیں چھڈنا۔ آہ دیکھو، آہ لگی سائیڈ تے۔ آہندی آپ ویڈیو بناؤ گے، میں اس کے لگاؤں گا سپرٹ، ٹھیک ہے؟ آ جا بھئی، میں سپرٹ لگا جی مارن ایہدے۔ گھوڑے دا زخم صاف کری دا ایہدے نال۔ اج پہلے دن مینوں باہر بنھی تے پہلے دن ای ایہنے اج موچھے پا چھڈے۔ ویکھو، اوہنے دا کن وی چنگا ٹکیا اک سائیڈ توں نا۔ ہیں، چنگا نشان پا تا اوہنے ایہدے کن دے اُتے۔ چنگا ٹک لگ گیا ایہدے تے۔ ہائے، سپرٹ پائی اے، سپرٹ تے میرے اپنے ہتھ نوں پتا لگ گیا۔ تے سپرٹ وی خالص آ۔ ایہنوں مٹی نہ لا لئیں ہن کتے سارے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ایڈا ٹک لگا انچی دا، بڑے بھیڑے دند پائے سی اوہنے۔ کھول، کھول، شاباش، اس کو ڈبی کھول کے دے ادھر۔ وہ گندے شاپر دیکھ، سارا دودھ کے اندر پھینک دیا۔ لو جی، ہن ورموکس لگے سارا ای اوہنوں پلان۔ میں کہیا نواں جانور آ، اوہ جداں دا پاگل جیہا ہیگا کتے، دوائی پلان لگے دل کرے منہ ای نہ پھڑ لوے، ہتھ ای نہ پھڑ لوے۔ تے ایہدا بہترین حل آ کہ تسی ایہنوں دُدھ چ مکس کر کے دے دیو یا دہی چ مکس کر کے دے دیو۔ ایہہ لو جی، ٹھیک اے، ہن دینے آں تے فیر تہانوں ایہدا رزلٹ وی چیک کراواں گا نا فیر۔ اوکے جی، شیشی ہو گئی جی خالی۔ ورموکس، سستا کم، اچھا رزلٹ۔ اچھا بھئی اندر وڑیا ہویا، ایہنوں وی پتا لگ گیا اندر وڑن دا۔ لے بھئی دُدھ پی ذرا، پتا نہ لگ جائے ایہنوں کہ دوائی پائی ہوئی اے۔ کہندا ہونا بڑے ادب نال آپ چک کے پلا رہیا، کوئی خیر نئیں لگدی۔ کچھ نئیں ہیگا ایہدے وچ، کچھ نئیں ہیگا۔ آہ لے، آہ لے، آہ لے۔ آہ لے، میں رکھ دینا ایتھے، آہ لے پی لے، آہ لے۔ اپنی مرضی نال ای پی لے۔ کھوائی وی میں نال ای چکی پھردا آں۔ ایہناں نالے صرف ڈھانچہ ای ڈھانچہ آ، ایہنے تے ماس بوٹی ہلے آؤنا آ۔ جدوں اے اینا چوڑا ہو گیا نا، جنا دا سینہ اینا پچھوں چوڑا ہو گیا، فیر رچھ لگنا پورا۔ ہاں، فیر ایہدی بننی اے لک جیہڑی صحیح اصل آ۔ لگا، لگا، لگا۔ ایہنیاں سنگلیاں سُنگلیاں وی لاہ دینا، ملنگ بنایا ہویا نا، ایہہ وی لاہ کے پٹا پاؤنا سوہنا کر کے ایہنوں ذرا۔ ایہدی لک ای چینج کر دینی، دیکھیو۔ ایہنوں اپنا آپ سوہنا لگن لگ پینا آ۔ تے اج نوا وی دینا ایہنوں میں نا، بس دوائی دے دتی اے نا، پیپ چلدا، ایہنوں نوانا ذرا کری نا، ایہدی آہ میل مول جیہڑی اے نا، ایہہ کڈھدے آں ساری، ایہدی میل مول ختم کردے آں۔ ہیں، چچڑ وی لگنے شروع ہو گئے نکے نکے جیہے۔ سپرے وی ماردے آں، نوانے وی ایہناں نوں۔ آہ کانی لڑن توں بعد ویکھو کداں نکر کے کھلوتی۔ ایہنے کہیا جی اوہ نکی جیہی ہیگی آ پستو جی، تے میں ایہنوں اج کٹ کے نا اپنا ساڑ سوڑ لواں کڈھ۔ تے یاد نئیں رہیا، اوہدے تے میں سپرٹ لا تی، ایہدے کچھ نئیں لایا۔ ایہدے وی مڑ کے رومن والا حساب نہ ہوندا، زخم خراب ای نہ ہوندا۔ ماشاءاللہ، میں تیرا تجربہ ویکھو کنا کامیاب۔ میں کہیا نا بلو اپنی سونے والی اے، تے بلو جیہڑی مادی وی کوئی نئیں، میں نا گلٹیر ہونی۔ بڑے وڈے قد دی مادی آ۔ اللہ خیر کرے، آؤندے سال ایہدی زندگی رہی تے نا آپاں نویں گلٹیر کو کراس کراواں گے۔ ہاں جی، ہن لگدی سونے والی، لگدی سونے والی۔ آہ گوڈا پیا جی، پھڑ لو، ٹائم نئیں۔ بھائی ایہہ مندا نئیں، کہندا اوہ کتی نئیں سونے والی۔ جدوں ڈاکٹر نے نئیں کہنا، میں گوڈے پھڑ لیا، سیانا رہ گیا، ٹائم نال ای پھڑ لیا ایہنے۔ کیونکہ تجربہ بڑی شے ہوندی۔ کیوں آدھی بھائی، ایسے ای نا۔ ہن نا کسے لیڈیز the phone آیا نا کہ ڈاگ لینا، آدھی کہندا، "واہ چاچو، آپ بڑے یوٹیوبر بن گئے ہو، آپ کو تو لڑکیاں بھی فون کر رہی ہیں ڈاگ لینے کے لیے۔" ایسا ہی ہے؟ ایسا ہی ہے؟ میں یہ نہیں کہہ رہا تھا، میں کہہ رہا تھا اتنے بڑے یوٹیوبر بن گئے ہو کہ، یوٹیوبر بن گئے ہو کہ آپ کے پاس گرل سے لے کے بلیاں تک وہ کتے لیتے ہیں۔ کیا بات ہے بھائی، دیکھو ہم بے ایمانی نہ کرتے، ہم دو نمبری نہیں کرتے، اس لیے سب لوگ ہم پہ ٹرسٹ کرتے ہیں۔ یہی آدھی بھائی، یہی وجہ مین جو ہے، ٹھیک ہے۔ ہاں بھئی، ساڈی لگدی کتی سونے والی؟ چٹی سونے والی نا، قاسم وی اج منے، اگے مندا نئیں ہیگا کہندا۔ اچھا۔ ایہدے وی سپرٹ۔ اوہ پھڈی جیہڑی نا، اج دیکھی آ۔ ہاں جی۔ دیکھن نوں لُلھی جیہی لگدی آ، پر میں تے کہیا کہندا ایویں ای آ، میں کہیا بہت۔ جیہڑا ساڈے کول ٹونی سی نا، ٹونی جیہڑا مر گیا، ٹونی جیہڑا ساڈے کول سیگا، ٹھیک اے، اوہ ایڈا ای سیگا جیڈی ایہہ کتی اے۔ ہاں، میں دیکھیا اوہنوں۔ انج کر کے چھڈی دا سیگا، 9 MM پسٹل اور برسٹ ماردا سی۔ ایہہ گیم لائن کتے ہوندے جیڈے۔ ہن روکی آ ویلا، تھوڑا جیہا وڈا ہوئے گا ایہدے نال بس۔ پر جیہنے اپنی جوانی چ آؤنا، توں ایہنوں بھاویں بولی نال وی چھڈ دے، گھبراندے نئیں ہیگے۔ ایہہ ہن گئی آ، ایہہ آکڑ کے اوہدے کول گئی آ، اوہ کھڑی رہی چپ کر کے۔ ایہنے اوہنے جھپٹا ماریا۔ تے اوہنے جھپٹا ماریا۔ لے اوہنے منٹ کو جیہڑا لڑی اوہدا اک ای چک رہیا۔ ہاں۔ ایہنے دو واری اگوں پچھوں پایا اوہنوں، اوہنے اک ای اوہ بڑے بھیڑے ہوندے آ، پٹ بل بڑے بھیڑے ہوندے۔ تے جداں ساڈا راکی چک پائے گا، اللہ دے حکم نال جتھے جتھے پائے گا، اگلے لڑفے لاہ دے گا، دیکھیں۔ سمجھاؤنا، بچی جیہی ہیگی آ، میں پھڑ کے ایہنوں بھن دینا۔ اوہ میں وی دس کے ہٹیا، نہیں کہ دوسریاں دی کٹ میں کھادی اے نا، ایہنے کہیا اپنا غصہ کڈھ لواں۔ مینوں اوہدی ٹینشن نہیں، میں کہیا نکی جیہی کتوری ایہنے پٹا لینی آ۔ او یار لیاویں، اوہدے پا لئیے یار۔ میں کہیا رومن ہار مڑ کے چیتا نہ رہوے، دانے ایہدے وی لگا ہویا تھلے والی سائیڈ تے۔ آپاں بھل جانا سی گلاں باتاں دے وچ، تے ایہدا وی مڑ کے رومن ہار سویرے ویکھدے منہ سجا ہوندا سی۔ ایہدے دوواں پاسوں سجی ہونی، ایہدی پچھوں وی تے اگوں وی۔ آہ دے نا، آہ جگہ تے لگا ایہدے۔ اچھا وی دیکھدے ہونی ایہدی تے اوہدی برداشت کنی، ایہہ تڑفے گی، اوہ تڑفی نہیں سی ہیگی۔ چنگی طرح پا دئیں ذرا۔ ہتھ مار دئیں ماڑا جیہا ایتھے ذرا۔ چھڈیا ذرا۔ چھڈ دے ذرا۔ Hello, how are you? نہیں، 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 بڑی برداشت والی اے بھئی۔ کوئی چیکاں چوکاں نہیں ماریاں، نہیں، نہیں، کوئی چیکاں چوکاں نہیں ماریاں، کوئی رولا نہیں پایا بھائی ایہنے۔ قاسم یار، سپرٹ پھڑیں میرا ویر، اک واری ایہنے فیر پائی اے یار۔ قاسم تے میں مسلسل جناب عالی نوں سپرٹ پائی جا رہے آں، اوہ چھنڈی جا رہیا وا۔ اکھ وی کھل گئی قاسم، ماشاءاللہ اکھ کھل گئی اے سجی پوری۔ ہیں؟ رومن نے کہنا میرا دشمن آ گیا۔ رومن بھائی اج بڑا غصے جا، دیکھیں بوتل دیکھدا۔ آ دیکھ۔ پرے نوں منہ کر گیا پہلاں۔ پرے لایا۔ اوہ سپرٹ پانے نا تھوڑی جیہی نالے تے اوہ اپنا صاف ہوئی جاندی، نالے چبھدی آ تے فیر اوہ چھنڈدا صحیح آ اتوں۔ بس، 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 بس۔ اوہ دھیان نال، دھیان نال، دھیان نال۔ چل، ویکھ، ایہہ چھنڈے گا نا تے فیر اتوں نہیں کلاٹ جیہا نہیں بندا ہیگا، اندروں نکلی جا رہیا۔ بنوگا تے مکھی نہیں بہو۔ مکھی وی نہیں بہے گی، اوہ پس جیہی نکلی جا رہی آ تے اوہدے نال نا ہو گیا وا۔ اوہ پھڑ کے ماڑا منہ صاف کر دئیں ذرا، بلڈ جیہا کتے نک ول نوں نہ آ جے۔ آہ سارا اتوں نا چھنڈی جاندا وا تے اوہ چھنڈ کے تے اوہ گند جیہا کڈھی جا رہیا۔ تے سویلنگ انشاءاللہ تعالیٰ امید بڑی کہ اللہ خیر کرے راتوں رات ہو جانی اے سیٹ۔ مک جائے گی، مک جائے گی۔ اکھ اگوں، اکھ اگوں، اگاں تھلے نال بلڈ لمکیا ہویا۔ قاسم ظاہری ویلا نظر ہی نہیں سی آندا کہ ایہہ کچھ وی ہیگا نا۔ آہ چھلکا جیہا کھچ دے میں نا اتوں جیہڑا اے۔ کرنڈ ایدھر وی ہیگا کچھ۔ اوہ ظاہری ویلا پتہ ہی نہیں لگدا کہ زخم ہیگا وی، ایں لگدا بالکل برابر آ تے اندروں اندر ویلا کی صورتحال ہو گئی۔ چلو شکر اللہ دا پتہ ٹائم نال لگ گیا۔ ایہہ دیکھیو نا بھئی جدوں ایداں دا نظام بنے نا، جیہڑا پتہ آپاں نوں انجیکشن اوہی ٹھوکنا۔ آپاں اینٹی بائیوٹک لا دیا۔ کھڑن دا فائدہ ہی کوئی نہیں اے، کیونکہ اوہناں لوہ لاؤنے ہوندے آ۔ اونا چر نوں آہ دیکھ لو، کوئی فرق پیا وا؟ پیناکارڈ وی لایا نال۔ اج آپاں لائے، شام تک انشاءاللہ دیکھیو ایہنوں۔ ہن ایہہ رزلٹ نظر نہیں آندا پیا، اکھ کھلن لگ پئی ایہدی۔ اکھ کھل گئی سجی، اکھ ساری کھل گئی۔ دوسری ویکھو، ادھی کھل گئی۔ ہاں، دوسری وی انشاءاللہ تعالیٰ شام تک امید اے اللہ خیر کرے ہو جائے گا نارمل۔ کہندا باقی کھاندا کھوندا تے ٹھیک ہیگا نا؟ کھان پین یس نا بالکل۔ لو جی، اج لگے شجرکاری دے کم، جیہڑا دھڑا دھڑ جا رہیا ہیگا، ٹوئے مار کے پانی پائی جا رہے آں تے ساڈے نال اج اویس وی لگا ہویا جی مدد کرن۔ ویسے کوئی کروڑے نکلے کہ نہیں؟ نکلے آ دیکھو۔ ہیں؟ آہ سارے وچوں ہی نکلے آ؟ ہاں جی۔ کیا بات اے، بڑا ملبہ دبیا ہویا تھلے۔ اللہ خیر کرے، اک، دو، تن تے چار، چار دا تے ساڈے کول نظام بن گیا۔ باقی ایہناں دے نال ہی قاسم آپاں گلو دیاں ویلاں وی چڑھا دینیاں۔ ادھر توں پٹیا اے۔ نہیں، ویسے گلو دیاں ویلاں وی جیہڑیاں دے نال ہی چڑھاواں گے نا جا کے، تے چڑھدے سار جداں نا، جے تے اللہ کرے جو بڑی جلدی پھیلدی، جے اوہنے جڑ پھڑ لئی ہوندی نا، تے چھاں کر دینی ہیگی۔ مٹی آ گئی تھلوں، ساری اچے سیگی کیری نا، پہلے گاواں رکھیاں ہوندیاں تے ساری کیری آ مٹی آ گئی بس۔ آہ نرم۔ ہاں، پانی پا تا نا، ایہہ پولی ہو جانی رات، صبح ایہدے چ پھل پاواں گے۔ پھل پا کے تے ہاں، تے مڑ کے نال ایہدے ڈھیر شیر پا دیاں گے، عین یس ہو جانا، اللہ خیر کرے۔ تے جے دوستو جڑ گئے تے ساڈی جیہڑی ٹینشن اے کھڈیاں دے سیک والی، ایہنے ختم ہو جانی ہیگی، جانوراں نوں نا عین یس مس ماحول بن جانا۔ ہاں، تے رونق والے۔ میرا دل پتہ کی، تے گھاہ لا دئیے، ایہناں رہن نہیں دینا ہیگا۔ جدوں کسے نے کھلنا یا باہر کڈھنا نے سارا پڑ دینا، ویسے گھاہ لگ جائے تے اپنا لان بڑا سوہنا بن جانا ہیگا، بڑا مزہ آنا، بڑا ویو آنا، سوہنا ویو آنا۔ نہیں تے نہیں یاد اے۔ کی؟ ایہہ تے بڑا اچھا آئیڈیا۔ یار کتے پٹ نہ دین۔ درخت ہوندے آ، آپاں گھاہ ہی لاؤنا۔ گھاہ ہی لاؤنا فیر۔ سٹا کے نا پھل ایہنوں کر کے یس میس، فیر ایتھے گھاہ لا کے لان بنا لئی۔ کنا کو پٹ لین گے۔ آہو۔ کنا کو پٹ لین گے۔ چلو۔ ایہناں نے خوش ہویا کرنا۔ نہ تے آپاں پٹ کے گھوڑے نوں پا دیا کراں۔ صحیح گل آ، ایتھے گھاہ لا کے لان بنانے یار، بیٹھن دا مزہ آ جایا کرنا، یقین کر۔ صحیح اے نا؟ لو جی ویرو، دسو ذرا، ایتھے ہن گھاہ لا لئیے۔ میں کہنا ایہہ سائیڈاں سائیڈاں چھڈ کے نا، اینے نہیں، اینے نہیں اے۔ ہاں، ایتھے اٹاں لا کے اوہ رستہ بنا لاں گے بارش، ہاں۔ سارا ہی لاواں گے۔ ہیں؟ سارے ہی لاواں گے۔ انشاءاللہ تعالیٰ دوستو، فیر پروگرام بنانے آں، گھاہ لانے آں، جگہ پیڈ بنا کے نا، لیا کے گھاہ سوہنا جیہا، اوہ کی کہندے ہوندے، اوہ گرین جیہا جیہڑا ہوندا آ، آسٹریلیا دا کیہڑا گھاہ ہوندا، اوہ لیا کے لاؤنے آں۔ انشاءاللہ بہار دا موسم آ، دناں تے چل جانا ہیگا، پیپ دی پانی the tension کوئی نہیں۔ چڑھن دی دیر ہر شے فٹ پینی۔ بس فیر اوہ سوہنا لان بن جانا ہیگا۔ باقی دیواراں دوراں وی جیہڑیاں ٹیپ کرا لاں گے تے سوہنا نظام ہو جائے گا۔ چلیے وی چودھری، چھڈ آئیے تینوں فیر۔ ہاں جی، ہاں جی۔ لو جی دوستو، ایہہ چلا جے، پچھلی ویڈیو تسی ویکھ لئی ہونی اے ساری گل بات۔ میں ایہنوں چھڈن چلا جناب، چھڈ کے آواں ایہنوں ہن، کیونکہ اک دن دی دو ویڈیو ہونی، فیر لمیاں ہونیاں سی۔ میں کہیا ولاگ جیہڑا اپنا نا ڈیلی روٹین جیہڑی اے اوہ مس نہیں کرنی ہیگی۔ نکلیے فیر، پھڑو فیر بوریا بسترا مینوں فیر۔ اچھا لگا یار۔ اللہ تہانوں خیری خیریت اپنے گھر پہنچائے۔ ساڈا قاسم سوہنا تے کنا، بلیاں اکھاں تے، اکھاں کھولی قاسم۔ سوہنا وا۔ کھولی گا اکھاں۔ واقعی بڑا۔ ہے نا؟ ہاں جی۔ ہاں، عاشق نہ ہو جی نا اکھاں لگے تے۔ منڈا وی بڑا بیبا یار، دل دا بڑا نائس منڈا جی۔ ہاں، کیا بات۔ اسی ماڑے آں نا، قاسم ہی چنگا۔ تہاڈا تے فیر کیا ہی کہنا۔ اسی رہ گئے ماڑے۔ تہانوں تے دیکھدے رہنے، قاسم نال ملے نہیں نا۔ اچھا، اچھا۔ قاسم نال لائیو مل کے مینوں ملے، مینوں خواب چ ملے پہلے۔ میں تہانوں روز ملدا واں۔ صحیح۔ سارے بندے تہانوں ویڈیو چ دیکھدے، تسی تے دن رات ساڈے قاسم گلا وی ٹھیک ہو گیا، بولن لگ پیا ہن نا۔ ہو جائے گا ٹھیک ہے۔ ساڈا شوق پسند آیا فیر، جانور سوہنے لگے ساڈے، ہیں؟ بہت سوہنے، بڑے۔ بس ہن دعا کریے اللہ اگے کہ فیر اس طرح رونق لگ جان، فیر اپنے انشاءاللہ تعالیٰ رومن دا بچہ وی آ جانا کچھ دن تک، آہستہ آہستہ فیر رونق ہو جائے گی، ہیں؟ نال آ بھائی، انشاءاللہ اللہ پاک تہاڈا تسی ہیگے آ تے اسی ہیگے آ جناب عالی، تہاڈی محبت، تہاڈی چاہت دا کر کے اسی قائم ہیگے آں فیر، ہیں؟ کی ناں رکھیا؟ محسن ولاگ، پیٹس لور محسن 0007۔ ہاں، پیٹ لور محسن 007 تے محسن ولاگ۔ ٹھیک ہو گیا دوستو، میں نا پہلا کمنٹ جیہڑا پن کر دیاں گا، بھائی the channel آ، ایہنوں سپورٹ کرو، لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، ویڈیو ویکھو۔ آہستہ آہستہ سکھایا وا، سمجھایا وا کس طرح ویڈیو بناؤنی لاؤنی آ۔ انشاءاللہ آہستہ آہستہ امپروومنٹ ہو جائے گی، بندہ سکھدا وا، اج ہور، کل ہور، پرسوں ہور، مگر کوشش کرن دے نال لائن چ لگے رہنا، کدی نہ کدی واری آ ہی جائے گی نا۔ ٹھیک ہے نا؟ اسی وی لائن چ لگے سی نا، 100-200 ڈالر کما ہی لئی دا نا۔ نکلیا واں، میں نہ نکلدا، اپنا کم کار کردا رہندا، اوتھے سیگا۔ میں اک واری کہیا زندگی چ سٹیپ لینا چاہیدا ہے۔ نہیں نہیں، سٹیپ لے میرا ویر، کوشش کر، آہستہ آہستہ پیسے وی آنے شروع ہو جان گے۔ ہاں۔ بڑا کچھ سکھیا، دنیاداری کی آ، ایہہ اج پتہ لگا وا کہ بندے بندے کدھر دے آ۔ کوئی گل نہیں، اللہ پاک کرے گا۔ جتھے دنیا اچھے لوک آ، برے لوک وی آ، سارا کچھ نال نال چلدا وا۔ ہن حال دی گھڑی نکلیے فیر، ٹھیک اے؟ چلو جی۔ آؤ چلیے فیر۔ لو جی، جاندی وار محسن کہندا جی، ارسلان بھائی، میں براق نوں مل کے جانا۔ میں کہیا جی بھائی مل لو جی۔ آمین۔ اللہ پاک تینوں نظرِ بد توں بچاوے، بریاں نظراں توں بچاوے۔ آمین۔ ملن آیا سی تے تینوں ہن مل کے چلا واں۔ دعا کرنی میرے حق چ وی۔ اللہ پاک۔ ایہہ بڑیاں دعاواں کردا ای، میں تینوں دساں۔ گھوڑے بڑیاں دعاواں کردے۔ بہت دعاواں کردے آ۔ میں جدن قاسم نوں، قاسم اس گل دا گواہ، میں کہیا میں نا، میرا دل پتہ کی سی کہ میں نسیا، میں کہیا گھوڑا ویچدا واں، موبائل لینا واں، چلو کوئی معاملات نیں اوہ نبیڑدا۔ میرے کول پچھ لو اگے تسی کی کہیا۔ ہاں، ایہدے کھلی دے کول کھلوتیاں نوں میں کہیا، میں کہیا دعا کر اللہ کہ اللہ ساڈا کوئی سبب لا دے۔ اللہ نے میرا ساڈا سبب لا سبب لاتا، بالکل جی۔ ٹھیک ہے، تے اوہ گل ایہہ آ کہ واقعی گھوڑے نے دعاواں بڑیاں سندے آ۔ بندے دے دل پھڑ لیندا، بندے دا نفس جیہڑا نا گھوڑا۔ تاں ہی تاں دل نہیں کردا ایہنوں دین نوں ساڈا کسے نوں۔ گھوڑا جاندا اس چیز نوں۔ دیکھو میں کہیا براق اللہ حافظ تے کداں نے پچھے مڑ کے ویکھیا سی ایہنے، ویکھیا بالکل۔ آؤ نکلیے جی فیر۔ آؤ جی۔ تے ماریے قاسم والے سکوٹر نوں کک۔ ٹھیک آ۔ بندے نوں جناب چڑھا کے آواں فیر۔ ٹھیک آ بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ۔ قاسم، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ قاسم بھائی، چینل the link بھیجوں گا تہانوں میں واٹس ایپ تے۔ قاسم نے کر وی دتا ہونا۔ نہیں، قاسم نوں پتہ نہیں ہلے چینل دا۔ پتہ نہیں، میں ہن پچھیا۔ چلو ہن کر دیندا۔ رات والی میں ویڈیو وی نہیں ویکھی نا، دراصل بچے وی بیمار۔ آ گئی آ اک بلو میری کٹی۔ دیکھیو تسی، جداں ایہنوں تیار کیتا نا، میری بلو آ مگر مگر پھردی اے اشارے تے۔ چل ویڈیو لائی نا، ویکھاں گے، ٹھیک اے؟ ہاں جی، ٹھیک ہو گیا جی۔ اوکے ہو گیا بھائی، فیر ٹھیک اے۔ ہن گھر جانا، کتھے جانا؟ ہن آپاں گھر ہی، ہن مقصد ہی نہیں رہ گیا۔ گھر ہی، چلو اللہ خیر۔ خیر نال پہنچ، اگے توں دھیان نال جاویں۔ پہنچ کے فون کر دیں، قاسم نے کر دیں، ٹھیک اے۔ لو جی، دو جوان ساڈے کول پہنچے۔ بنائیں، بنائیں ولاگ ذرا۔ فون پھڑیں۔ نہیں، جداں پہلے پھڑیا سی۔ اے کیا بات اے تیری وی، دس لا، جداں ساڈے آل نا پھڑ کے پکا سٹائل آ منڈے دا بھائی۔ تے اے جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، پنجابی شوق والی فیملی ہو؟ شکر اے اللہ دا، سب۔ اپنی سناؤ، ٹھیک اے، صحیح اے؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، تسی سناؤ۔ کی ناں رکھیا چینل دا؟ میرا چینل دا نام اے HY bird. HY bird, ٹھیک اے جی۔ لو جی ویرو، اوہی بندہ جیہڑا اپنا کیک لے کے آیا سی، جدوں میں دوبارہ 2-3 مہینے بعد ولاگ لایا سی نا، تے ایہدا کلپ میں لازمی اٹیچ کر، جدوں 32K subscriber ہوئے سی، ایہہ سپیشل میرے کول کیک لے کے آیا۔ بعد چ میں ویڈیو شیڈیو نہیں لائیاں، تاں اج ایہدا رابطہ آیا میرے نال کہ صبح 10-11 وجے the time سی۔ ہاں جی۔ فیر میں شہر چلا گیا، کردے کردے ہن لیٹ ہو گئے تقریباً، میں کہیا شام the time ہو گیا آ۔ HY birds, HY birds. Birds, HY birds. دوستو، لو جی، کر دیو سپورٹ۔ جیہڑا کوئی دوست ویر ساڈے نال محبت کرنے والا جناب، چینل نوں کر دیو سبسکرائب۔ تے کاکا جی، کالا سوٹ لاہ لو ذرا تے آ جاؤ۔ ٹھیک ہو گیا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چس، تسی تولیہ پھڑو۔ اوہ گندا بڑا ہویا سیگا اج نا، کھرکنا وی نہیں ماریا تے میں کہیا ذرا کھرکنا شرکنا مار کے منڈیاں نوں بٹھانے آں۔ کوئی فوٹواں شوٹواں کہندا اوہناں نے بنانیاں۔ میں کہیا جی بناؤ۔ جنہاں نوں قاسم نے آؤنا نا، اوہناں نوں ہو جانا نھیرا۔ ہاں، مزہ آ رہیا نا؟ مزہ آ رہیا نا؟ ہے نا؟ ہاں۔ ایہہ کاکا جی جیہڑا اتے بہن دی چس نئیں، جیہڑی آہ چس آ، ایہدی چس زیادہ آ۔ سیوا کرن دی چس آ۔ میں کہیا دوا دو نال لگی، ہن اپنی ہمت آپ ماری۔ جنہاں نوں قاسم نے آؤنا نا، اوہناں نوں اسیں کافی لیٹ ہو جانا۔ تے چلو ٹائمو ٹائم جیہڑا ساڈا کم نبڑدا نا، اسیں ایہنوں صاف صوف کر کے ایہناں نوں میں کٹ شٹ ای پا کے، کیونکہ اسیں وی شہر گئے سی تقریباً، ہیں؟ سواری دا بڑا شوق سی سواری۔ چلو کوئی نئیں۔ پورا ہون چلا بس۔ کوئی نئیں، اللہ خیر کر کے فیر آ جاؤ کسے دن، کیہڑا دور آ، اکو شہر دے تے ہیگے آں آپاں، کیہڑا دور دے آں۔ چلو ایہنوں گھٹا شٹا کڈھ لئیے نا، باقی مشین تے آ تیز کرا کے لیائے، ساڈے کول تے مُن نئیں ہویا۔ تے باقی اللہ رکھے خیر، تے انشاءاللہ تعالیٰ بندیاں نال کوئی رابطہ کیتا تے ہیگا سیگا، سانوں گیڑا کرا گیا۔ اک دو دن چاہندا اک واری مُنیا جاوے نا، تے وال وول لتھ جان گے سارے۔ ٹور ٹور، تھوڑا جیہا پیدل ٹور ایہناں۔ پرے لے جا، پرے لے جا، پرے لے جا۔ چل۔ لو جی ویرو، بھرا دے چینل نوں لازمی سبسکرائب کر دیو۔ چلو، ہر بندہ زیرو توں شروع کردا آ، تے زیرو توں شروع کرن والا بندہ کدی نئیں ڈگدا، ٹھیک اے۔ اسیں ویکھ لو، 3 مہینیاں بعد ولاگ لاؤنے شروع کیتے آ، فیر وی آہستہ آہستہ عوام محبت کر رہی، لوک آ ای رہے نیں نا۔ اک واری کتھوں گھما لا تے فیر اللہ دا ناں لے کے مار چھال فیر ذرا۔ بسم اللہ پڑھ کے مار چھال۔ پیر رکھدیاں سار ای چھال مار دئیں۔ چل، بسم اللہ۔ آرام نال، آرام نال۔ پرے نوں ٹور، گانہہ ٹور، ڈھلا چھڈ دینا، آپے ٹر پینا اودھر نوں۔ چل۔ لو جی۔ لو جی، چس آ رہی آ۔ ایدھر وی ویکھ لو ذرا۔ لو جی۔ لو جی، چس آ رہی اے۔ انجوائے کرو فیر تسیں، ہیں۔ جھوٹے شاٹے لو، ویڈیو شیڈیو بناؤ۔ ایہہ ہن تھوڑا انجوائے کر لین، ٹھیک اے جی۔ نالے اپنی ویڈیو شیڈیو بنا لین تے اسیں ذرا اندر اپنا کم شم نبیڑ لئیے، کیونکہ گھوڑے دا مصالحہ وی اپنا بنانا وا، اوہ وی لے کے آنا۔ میں اودھروں ہویا واں، اوہ دوسرا جیہڑا آ اوہ کرن والا آ ہلے، رومن دے انجیکشن وغیرہ لانا وا، ٹھیک اے۔ تھوڑا کم شم کچھ رہندا ہیگا تے میں جناب اوہ کم نبیڑ لواں۔ دوستو، میں گیا سی گھوڑے دا لیایا مصالحہ تیار کرا کے، ویکھو، ٹھیک اے جی۔ تے ہن پیاز کٹ کے تے ایہنوں جناب عالی کٹ کے، کٹن لگا، دادر جیہا کر لیا تے مصالحہ دے کے ہن گھوڑے نوں لگے بنھن اندر۔ ہاں جی حسنین صاحب، مزہ آیا جی؟ بہت۔ خوب جھوٹے لئے آ، ہنیرا ہو گیا ہن، دیکھ لا۔ ہن ای اندر آئے ای آں۔ گھوڑا وی کہندا کہ مینوں جا لین دیو اندر۔ جا لین دے، تیری مہربانی۔ پروہنا راضی ہو گیا کہ نہیں؟ بالکل جی۔ خوش ہو گیا؟ پوری۔ خوب ویڈیو بنائی اے کہ نہیں؟ بالکل۔ مزہ آ گیا فیر؟ فل، فل۔ اج جاندے ای پروفائل پکچر چینج ہو جائے گی کہ نہیں؟ بالکل، بالکل۔ ہیں؟ بندا حسنین صاحب، اج تے بندا اے نا؟ ہاں، بندا نا؟ بندا، بندا۔ جدوں بندے دی کوئی سوہنی فوٹو آ جاندی نا، خاص کر کے گھوڑے شوڑے والی، بندہ ہن جاندے، نام کی تیرا؟ نام کی اے؟ تیرا نام کی اے؟ احد۔ احد۔ آ جانا جی، Ahad change his profile picture, Ahad change his WhatsApp picture, Ahad change his Facebook picture, Ahad change Instagram picture, YouTube picture, ایہدا چینج کر دینیاں ساریاں ای۔ لو جی دوستو، بندے راضی ہو گئے نیں ماشاءاللہ، تے چنگا شغل میلہ ایہناں لایا۔ میں گیا ہویا سی، میں ہنے پہنچا آ کے، صرف اینا ای آ کم کیتا کہ پیاز کٹ کے جناب اوہنوں دبا دب گھوٹا لایا۔ ایہہ منڈا اوہی اے جیہڑا کیک لے کے آیا سیگا۔ میں اودوں پچھیا نہیں تینوں۔ کی؟ میں ایہدے بارے توں کہیا پتا نہیں بھائی، رابطہ۔ رابطہ نہیں نا ہویا، میرے کول نمبر نہیں سی سیو، اج میسج آیا مینوں، کہندا ارسلان بھائی پچھانیا؟ میں کہیا جی پچھان لیا بھائی جی، میں شکلوں پچھان لیا، بندہ اوہ جیہڑا کیک لے کے آیا سی۔ محبتاں دی گل آ دوستو، دنیا توں محبتاں ای لے جانی، ہور آپاں کوئی شے نہیں لے کے جانی ہیگی۔ دعاواں چ یاد رکھیو۔ اج دے ولاگ دا ایتھے کردے اختتام تے جناب عالی ویر دے چینل نوں وی کر دیو سبسکرائب۔ پہلا کمنٹ جیہڑا پن کیتا ہوئے گا، جیہڑا جیہڑا بندہ اپنے کول آؤندا گیا، آپاں اوہدا چینل جیہڑا پروموٹ کردے جانا، پہلا کمنٹ پن کردے جانا۔ تہاڈا کمنٹ ٹھکا کے جناب اوہنوں لائک، شیئر تے سبسکرائب کر دینا، تاکہ ویراں دا وی شوق سلامت رہوے تے ساڈی اک نکی جیہی کوشش دے نال وی چلو کسے دا روزگار دا نظام چل جاوے۔ ملاں گے نیکسٹ ولاگ دے وچ، اپنی ارسلان اجازت دیو فیر، اللہ حافظ۔